جیڑی میں آیت پڑھی ہوئی آیت مبارک کے اندر اللہ رب العزت نے اپنے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ رب العزت نے اخلاق بیان فرمایا۔ فرمایا نبی نماز گنتے آیا، نبی قرآن گنتے آیا، نبی حیا گنتے آیا، نبی سنت گنتے آیا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی تعلیمات دے وچوں ایک تعلیم یہ بھی ہے اللہ دے نبی جویں آپ سونے ہیں ایویں اللہ دے نبی سونے اخلاق گنتے ہیں۔ فرمایا اگر اخلاق حسن تے اخلاق نال فرمایا گھریں دیاں آبادیاں بڑھدے ہیں، اخلاق نال گھراں دے اندر برکت آندی ہے، اخلاق نال ایک دوجے دے نال پیار تے محبت ودھدی ہے۔ بد اخلاقی دے نال بستیاں اجڑ ویندیں، بد اخلاقی دے نال گھر برباد تھی ویندیں، بد اخلاقی دے نال معاشرے تباہ تے برباد تھی ویندیں۔ تو میرے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس نبی دا کلمہ پڑھے سونے نبی جتھا دین دے باقی احکامات تے ارکان سب دسیا ہے اتھا اخلاق بھی دسیا ہے۔ تو حضور علیہ السلام نے صرف اخلاق دسایا نہیں بلکہ اللہ دے نبی اخلاق عملی طور تے اخلاق دا مظاہرہ کرتے لکھا ہے۔ ایک دیوار حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام حضور سے دی جماعت حضور سے دی یار تے حضور سے سفر پہ فرمیندے ہیں تے ایک جگہ دے ہوتے حضور علیہ السلام نے فرمایا کہ ہن آرام کرو۔ نبی علیہ السلام دے یار نبی دی جماعت نبی دے صحابہ نبی دے سنگتی نبی دے ساتھی ایک جگہ دے ہوتے آرام فرماون لگے تے حضور علیہ السلام ایک جگہ دے ہوتے خود بھی آرام فرماون لگے تے دشمن گلے ایک گھات لے ودا جتا حضور سے آرام پہ فرمیندہ حضور سے جو ستن تے اللہ دے نبی اپنی تلوار نار رکھ لیتے نے تے آپ سے آرام پہ فرمیندے ہیں تے دشمن جو آئے تے اللہ دے نبی ستے پہ ہم تے تلوار چاہی دے سے تلوار چاہتے حضور سے دے اتو تلوار ننگی کرتے کھاڑ گئے تے حضور سے دی آنکھ مبارک کھلی ہے حضور سے دی جاگ تھی ہے تے اتو تلوار چاہتے کڑھا دشمن جرا جان دا دشمن تھا حضور علیہ السلام کو قتل کرنا سے تیار کیا کڑھا تے تلوار چاہی کھڑے تے اللہ دے نبی دی آنکھ مبارک کھلی ہے تے آخر لگے اے دسا ہن میری تلوار کروں تے کون بچے سے میری تلوار کروں تے کون بچے سے حضور علیہ السلام فرماتے میرا اللہ بچے سے کون بچے سے اللہ بچے سے نبی دا عقیدہ دیکھو پیغمبر دا عقیدہ دیکھو جرے نبی دا کلمہ پڑھے ان نبی دی تعلیم دیکھو فرمایا بچاؤن والا کون ہے اللہ ہے بیماری دیون والا اللہ صحت دیون والا اللہ دیاں دیون والا اللہ پتر دیون والا اللہ نفع نقصان دا مالک اللہ نبیاں نے ایو سبق دیتے امت کو ہر حال وچ اپنے اللہ کو نہ بھلائے ہر حال وچ اپنے رب کو نہ بھلائے ہر حال وچ اپنے پیدا کرنے والے کو نہ بھلائے اے نہ ہوئے دکھ آ وجے تساں رب دا دروازہ چھوڑ دے غیر دے کنڈے ودے کھڑکے دے ہو اے نہ ہوئے تکلیف آ وجے رب دا دروازہ چھوڑ دے متا غیر دے دیوے ودے بلندے ہو فرمایا اللہ دے گھر دے دیوے بار اللہ دے کونا کھڑکا رب دا دروازہ کھڑکا اللہ فرمیندے دکھ سکھ زندگی دا ساتھی ہے تو میں رب دے دروازے جو کھڑکے دا رہے ویسے میں رب دے دروازے تے میں رب دے چوکٹ دے تے متھا جو ٹکے دا رہے ویسے میں اللہ تیری قبر بھی سونی پڑے ساتھ میں اللہ تیری آخرت بھی سونی پڑے ساتھ اور نبی کیا عقیدہ دیتے نبی اتائیں لیا کیا کہیں نبی دا واسطہ دیتا آدم علیہ السلام استغفر اللہ میں کو بچا گنجن ابراہیم علیہ السلام میں کو بچا گنجن فلاں بزرگ بچا گنجن فلاں نبی بچا گنجن نبی کیا فرمائے اللہ دے نبی فرمائے میں کو میرا اللہ بچے سے جب اللہ دے نبی
نبی نے گال فرمائیے اللہ دا نام کی دے تے اللہ دے نام دی آواز لئیے ان دے ہاتھ وچ تلوار ڈھٹھی تلوار زمین دو تے بن پئیے اور اللہ دے نبی تلوار چاک دینے اللہ دے نبی دے ہاتھ دے اندر تلوار ہے تے اللہ دے نبی فرمائیں ہن تو دسا میرے کو تے کون وجہ سے نبی دا دشمن نبی دا قاتل نبی کو قتل کرنا تے کڑا حد سے اخلاق محمدی میں کو وجہ سے تو اخلاق وجہ سے تو حسن سلوک وجہ سے تو اخلاق وجہ سے اخلاق محمدی میں لٹھے میں ایک وہ اخلاق والا نبی ہے جے اپنے کو معاف کر دیتے جے بیگانے کو معاف کر دیتے جڑا اپنے نال محبت بڑھے دے پرائے نال محبت بڑھے دے ہمسائے نال محبت بڑھے دے قریب والے نال محبت بڑھے دے دور والے نال محبت بڑھے دے فرمایا دشمن جو ہے میرے میٹھے نبی نے چادر بچھا دے دیتے نا آدھے سیامت والے اخلاق لٹھے میں میرے وجہ سے تطورا حسن اخلاق وجہ سے اللہ دے نبی فرمائیں ورنہ محمد کو معاف کیتا اللہ دا قرآن نبی دا اخلاق بیان کر رہے انکا لعلا خلق عظیم قرآن دے بڑے اخلاق دے دے اللہ فرمائیں میں اپنے نبی کو بھیجے میں آدھے کو کون بچے سے فرمایا مٹھے محمد کا اخلاق وجہ سے تو سونے نبی امام الانبیاء آمن جلال اخلاق جنتے ہیں اللہ دے نبی نے طاقت میں کن اخلاق کی تعلیم دیتی ہے فرمایا میری امت دے لوگوں بد اخلاق نہ بڑھا ہے فرمایا ہر مومن مسلمان ایمان والے دنال فرمایا اخلاق کا مظاہرہ کرے تھوڑے ویڑے وچ اخلاق ہو سے تھوڑی بستی وچ اخلاق ہو سے تھوڑی گلی کوچے وچ اخلاق ہو سے تھوڑی کاروبار وچ اخلاق ہو سے تھوڑے رڑ راکھی دے اندر اخلاق ہو سے تھوڑے جتنا معاملات ہے نا تساں دے اندر اخلاق بنتے سو اللہ ہی اخلاق نال نحوستان دور فرماتے اللہ اخلاق دی برکت نال تھوڑے رزق دے اندر برکت نصیب فرمائے اللہ تو بربادی کو بچاتے اللہ تھوڑے آبادی دا بندوبست فرمائے تو دعا ہے اساں نبی علیہ السلام دی ہر تعلیم دوتے عمل کرو نبی علیہ السلام نے جو دسائے ان دوتے اساں عمل کرتے زندگی گزارو انشاءاللہ اللہ سب دنیا قبر آخرت نے عزت اور کامیابی نصیب فرمائے